قسمت والے پہ ونجن مدینے تے ونج مانن مدینے دیا گلیاں قربان ونجا انہاں گلیاں تو جتھاں عربی لایا تلیاں ہو وی سبے تے منظور گیاں کیا کملی تے کیا جلیاں مسکین افسوس انہ اکھیاں تے جو بن زیار تم ولیاں۔ اللہ پاک اپنے محبوب صدقہ مکے اور مدینہ شریف اللہ تعالیٰ مینوں اور آپ سب نو حاضری نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالی رمضان مبارک دا اج 20واں روزہ ہے۔ اللہ تبارک و تعالی ہم سب کو رمضان مبارک دیاں برکتاں اور رحمتاں نصیب فرمائے۔ جزاک اللہ خیرہ۔ اللہ آپ سب کو خوش رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔